سارے نبی نے فرمایا گھر پہنچ آئے ابو دجانہ کیا نا یاد راسی نا ماں کی ایک باری نا دس چھوڑا یہ نا کہ مولوی صاحب نے شاید نا یاد نہیں آیا اللہ فرمایا اے ابو دجانہ تم گھر جا اپنا کام مکمل کر میں مصطفیٰ تیرے گھر پہ آنا کیا سہانی گھڑی ہو سی کیا سہانا وقت ہو سی لکھا دودھ لکھا سلام مومن وقت دے ویلے دے ہوتے اسے دن دے مہینے دے ہوتے اس صحابی دے ہوتے صحابی دے گھر دے ہوتے صحابی دے گھر دے ہوتے بلکہ صحابی دے در دے ہوتے جڑا در جا کے میرے مصطفیٰ جا کے کھڑکایا میرے مصطفیٰ کریم جس گھر دے جس در دے ہوتے گیا صحابی جلدی جلدی بھر کے گیا گھر جا کے دسی آج سونے مصطفیٰ کریم رعوف الرحیم مسلمانوں جے سارا پیر آوے گھر سارا پیر گھر آوے سانو خوشی سارا استاد گھر آوے سانو خوشی سارا ایم.اے. گھر آوے تے سانو خوشی وہ صحابی رسول دے خوشیاں دے کیا کہنا ہے جس نبی جس صحابی دے گھر امام الانبیاء نبیاں دا نبی رسولاں دا رسول زمیناں دا رسول آسماناں دا رسول ہواواں دا رسول فضاواں دا رسول چرند دا رسول پرند دا رسول درند دا رسول کائنات ذرے ذرے دا رسول آج حضرت ابو دجانہ دے گھر دی طرف روان دوان زمین آنکھوں قدم پہ جم دیے زمین قدم پہ جم دیے وہ زمین جس زمین دے بارے رب العالمین نے فرمایا میں قسم نہ چاہاں لا اقسم بہذا البلد سونیا میں نہ قسم یعنی میں کیوں نہ قسم چاہاں میں ضرور قسم اٹھاتا ہوں نہیں سمجھے میں قسم نہ اٹھاؤں میں کیوں نہ قسم اٹھاؤں میں قسم اٹھا کر رہوں گا اور میں قسم اٹھاتا ہوں سونیا اس زمین دی جتھے تاری قدم لگتے سارا نبی خرامے جماعت صحابہ دے نال لمحہ فکریہ جا بس لمحہ جان دے نا لمحہ فکریہ او وقت جدا بندہ گردن ساتھ کے کچھ سوچ دے وچ مکھن ہو جائے گم ہو جائے حضرت آدم کو لے کے ہن تک ہزاراں سال گزرے کتنے کہ لکھاں لوگ آئے تھے لکھاں لوگ چلے گئے مگر آج دے مسلمان بحث بس اگر کوئی ذات لب دیئے تو پھر ذات مصطفیٰ کدی نبی دے سورے دے بحث بیٹھا کدی نبی دے دھیاں دے بحث کرے کدی نبی دے گھر والیاں دے بحث کرے کدی نبی دے در والیاں دے بحث کرے عام جا لفظ یہ بڑا عوام دے اندر مقبول ہویا ودے میاں اہل بیت گھر والیاں دے صحابہ در والیاں تم سمجھ بھی نہیں ہے اہل بیت دا معنی گھر والا اہل بیت وہ گھر والا جو گھر چار دیواری کے اندر رہنا جس پر واجب فرض کیا جاتا جڑے باہر نکل دے آندے جاندے رہن وہ اہل بیت نہیں ہوتے اہل بیت وہ ہیں جنہاں نے اسا اپنی بولی یا فارسی دا لفظ استعمال کر کے مستور آدھے لکی چھپی ہوئی وہ ذات اہل بیت جڑے گھر بیٹھے رہا دار والا اوندے جڑا دروازہ کوئی کھٹکاوے تے جا کے پوچھے کون یہ آمن والا بھی در تے آئے یہ کنڈی کھولن والا بھی در تے آئے آمن والا بے شک در تے آئے کنڈی کھٹکاون والا بھی در والا ہے کنڈی کھولن والا بھی در والا ہے سوال کرن والا بھی در والا ہے سوال پورا کرن والا بھی در والا ہے ایک جڑا بکھر تے پیاسا ہے یہ بھی در والا ہے جڑا عطا کرن والا ہے یہ بھی در والا ہے سارے سوال ہی نہیں ہوتے در دے عمل والے یاد رکھ
در پہ آمن والا ہر بندہ سوالی نہیں ہوتا، در پہ آمن والا عطا کرن والا بھی ہوتا۔ تو صاحب یہ کیا نہیں پیر گھر پہ ڈھرا نے بندے جا کے نظرانہ پیش کرنا، اے نظرانہ پیش کرن والا بھی ٹور کے گئے، دیگا پکا کے اٹھ منڈاون والا بھی ٹور کے گئے، بکرے تے چھترے جوان کرتے سام کے تے پال کے موٹے تے تازے کرتے دیون والا دھڑتے گئے۔ ضروری نہیں کہ دار والے دا معنی سوالی ہو، کوئی ضروری نہیں، دار والا بھی شان والا ہے، گھر والا بھی شان والا ہے، گھر والا نے بھی بہت بڑی شان ہے۔ میں انہوں تھوڑا تبدیل کر کے آکھا منگل والا بھی شان والا ہے، ضروری نہیں کہ جڑا منگل والا ہوئے وہ نکمہ ہوئے، ضروری آج جا ضروری منگل والا بھی شانہ والا۔ صدیق اکبر جا کے منگا نبی دے در تو آگے صدیق شانہ والا، فاروق اعظم نے منگا نبی دے در تو آگے فاروق اعظم شانہ والا، عثمان غنی جا کے منگا نبی دے در تو آگے عثمان غنی شانہ والا، علی المرتضی نے منگا نبی دے در تو آگے علی شانہ والا، حسنین کریمین نو ملیا تے در مصطفیٰ، خاتون جنت نو ملیا تے در مصطفیٰ، اے آمن والے بھی آلہ ہے، یہ عطا کرن والا بھی آلہ، ضروری نہیں ہونا جڑا در پہ آوے تو بس سوالی ہو، لاکھوں کہا لوگ اپنے تجوریاں چاہ کے صرف منہ کھول کے نہیں جا کے دے کے آنے دروازے تے پہنچا کے آنے۔ ایک مثال دو چار مثالہ نہیں، آج بھی لاکھوں کہا لوگ ایسے ہیں جنہیں خود چاہ کے دے کے آنے۔ اسمی جمعرات یہ روٹی خود چاہ کے استاد دکھا دے کے آنے، نہیں دے کے آنے، دارت امن والا ضروری نہیں جو سوالی مسلمانوں میں پیار کرنے میں سارا نبی عظمت والا، سارا نبی عظمت والا، سارا نبی شانہ والا، سارا نبی شوکت والا، سارے نبی دے دروازے ہوتے کوئی منگن آوے تاہی عظمت والا ہے، کوئی دیمن آوے ہوئی، سارے نبی دی بارگاہ دی جو لوگ تحفہ تحائف لائے کے بھی آنے، سارے نبی دی بارگاہ دی جو لوگ منگن بھی آنے، علی پاک دے ترے دولت دوتے بھی لاکھوں کہا اشرفی، یعنی لکھاں روپے صدیق اکبر دے دور دے وچ بھی، فاروق اعظم دے دور دے وچ بھی، عثمان غنی دے دور وچ بھی ہیں، حسنین کریمین دے دور وچ بھی ہیں، امیر معاویہ سٹیج رسول دے بیٹھ کے گل کر رہے ہیں تے ریکارڈ دیتے کر رہے ہیں، امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت امام حسن اور امام حسین دے گھر لاکھوں کہا لکھا روپیاں دے، کروڑا روپیاں دے، اربا روپیاں دے، نظرانے پیش کی دن اور انہاں نے قبول کی دن۔